المصطفى والمرتضى وابن عمر وفاطمة لي خمسة أطفي بها حر الوضع المصطفى والمرتضى وابنهما بالفضل لي خمسة أطفي بها حر الوضع الحاتمة المصطفى والمرتضى وابنهما بالفاطمة اللهم ارزقنا حج بيتك الحرام وزيارة الحسين عليه السلام شهادة بين يدي القائم عليه السلام شفاعته يوم البروج اللهم عجل ظهور إمامي الحق اللهم عجل لوليك الفرج بحق محمد وأهل بيته الطيبين الطاهرين بابا زبلن صلوات دعائے مالک کنات تڑے حبیج شریعہ منظور فرما بانیان مجالس پیر سید وقار شرازی صاحب دائے فرش ماتم خرچ اخرجات لنگر دوام سعی محنت بارگاہ اقدس دے وچ منظور فرما اموات دی مالک مغفرت فرماوے جو زندہ ہیں مالک زندگی دراز فرماوے انہوں نے والدین دا سایہ مالک ہمیشہ قائم و دائم فرماوے ان تک میں زمانہ سرکار ولی الامر دے ظہور اچ مالک تعجیل فرماوے تب کہ حق و باطل دا فیصلہ ہو جائے فقط حاضری ہے تھک گئے زندان آئے ہائے میں تھکیاں علی دیاں دی آئے ہائے تھک گئے قاتل نہ تھکیاں مقتول دیاں بھیڑا آئے ہائے دعوان ہے کسے ترائے بھی قید لکھئے کسے سات دیں کسے مہینہ کسے جالی دیں میں کسے دی تردید نہیں کرتا ٹھیک ہے میں آدھا سارے سچن توڑے لازے گئیوں انہوں گئیاں کون ہیں بسم اللہ زندگی اندر آدھوں نے تو ایک لازے گئیوں ہوں بسم اللہ گئیاں کون ہیں جلے لمبا عرصہ گزر گئے یزید سی بھائی مادہ حالات کیسے ہیں اے آدھا جتنا جلدی ہو سکتا ہے نبی بھیانو رہا کر آدھا کیوں سپاہی آدھا جلی زندان اچ بی بی بیٹھی ہے ایڈی بلی تبلیغ کی تھی اس دی تبلیغ دا سارے گھرچ بینے ہیں صدقے بھائی بیویاں سلام کرنے ہیں ساڑیاں بیویاں سلام دا جواب نہیں دینیاں بچیاں سڑے نے ہیں ساڑے بچے ہی بہر پاسے موں کر رہے ہیں چھوٹے بچے ابائی نو جھٹکا رہے کیا دن تو سنتا آدھے رہے ہو باغی ہے یو تا نمازی ہے ترائے قدمت بسم اللہ کران سا دی دے دی رہی صد قدمت بھین دے دی رہی ادھے حالات ایسے ہو گئے ادھے ادھرات دے ٹائم سپاہی بھیجن جناب سجاد نو سپاہیاں جگایا نہیں جگانے نا تتوک بیڑیاں دچھڑکار نا آوے اس انداز نال اٹھایا نہیں دکھاں دی کڑی تے کڑی بھی لگی ہے اس مد پردہ دار جاگن پہیے بی بی دی نگاہ بی بی آدھی سجاد ہے جی اپو پی اممہ ادھرات لے کدے تیاری فرمیدنی یزید دے سپاہی ہے کھڑن پیشی دے بڑھنے بی بی آدھی یزید دے دربار دین نہیں لگتا فرمیدن دی دیا انہ دیا ہو دیا جنہ دا کوئی ہوئے ادھرات دے ہوتی پہیا ہی دشمن دے دربار اوکھی کمر سدھی کیتی رات رو منالے امام ورمیدن کمینہ جڑم دے قید خانچ میں آیا میرے پوتر نو نندرا جائیے کیوں سکے یادے قید آرہی آئین سیادہ دے ہونکے نو منیا کوئی بچ دیئے گی دے ٹور منیا ادھر سجاد میں تیرے کلو تیرے بابے دے خون دی معافی مگدا مولا فرمیدن بابے دے خون دا کلہ وارس میں نہیں ایک اللہ ہے دو جا نانا محمد مصطفیٰ ہے تری جا ڈاڈا علی ہے چوتھی ڈاڈی سیدہ ہے پنجمہ چاچا حسن ہے چھینی اور بہن ہے جڑی زندان دے اندر بہ کے روندی بیٹھی ہے پھوپی گروانے پچھ دانے دور گئی وطن تا دور ویسو نہ گئی تا ظالمہ سن لے تیرے زندان نہ ساڑا مزاجی ہونا کیا دے قید خانے چین فرمیدن پھوپی جی سجاد یزید کہتا رہا کریں دے بی بی آدھی ہون من گیا سن حق دے ہیں جی امن گیا بی بی آدھی رب دے رواج دے مطابق جدن کوئی جت ونجے نا مرشد و مفتو کل شرطہ منہ ہندے اس نو آگ جی سڑیاں کہتا رہا کریں دے پہلی شرط ہی جس جس مسجد دے محراب اچھ
میرے بابے دے اوتے سب پی آوندے او سب بند کراوے بی بی ا دی دوجی شرط اس دے بعد لکھ دے وے اج دے بعد کسے شریف دی دید سر تو چادر کوئی نہ بسم اللہ تریجی شرط میری معصوماں دی قبر تے سمر نہ چوتھی شرط لٹ کر برا دی سر شہدا دے ترائے محمل بشیر ماری بشیر دا نام آیا چھڑکاؤ کرتا ہویا میرے نالوا گزریا سر جھکا کے آکھیا بھرا در لے کو سگیوں ہویا ان قیدوں کے نامیا بسم اللہ زندگیاں دراز ہون امام واپس آئے شرطاں رکھیاں نے اے پڑھدا اے پڑھدا اے دل نگاہ پئی اس کترائے محمل جے دارا لے مائی ایک دفعہ کرسی تو اٹھائے تے وقت بیٹھے دیکھیا دے سجاد وطن تو ترونجا کربلائی جو بکالی ہون ترائے مگدائے سیادہ دے او دالے ماں اجار کرتانے مرے نئے پنجہ معاملہ دے پور کوفات شام کھا گئی قیمت Yeah.